چند اشعار کے لیے میں دعوت دیتا ہوں محترم جناب رمضان بھائی کو، وہ آئے چند اشعار آپ کے سامنے پیش کرے۔ محترم جناب رمضان بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے ساتھی سلام دا جواب دے ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، جیدہ یقین ہے کہ اللہ تبارک و تعالیٰ کسے نو خالی نہیں موڑ دا ہے تو سبحان اللہ ضرور کہنا۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، رکھ لیندہ اے دل بندیاں دا توڑ دا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، رکھ لیندہ اے دل بندیاں دے توڑ دا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں۔ او میں تے کئی واری ازمایا اے، او جدوں مشکل ویلا آیا اے، جدوں مشکل ویلا آیا اے، اس دم اللہ بندے نو تنہا چھوڑ دا نہیں، رکھ لیندہ اے دل بندیاں دے توڑ دا نہیں، رکھ لیندہ اے دل بندیاں دے توڑ دا نہیں، او کوئی حد نہیں اس دے کرم دی، جنہوں دے کرم تے یقینہ سبحان اللہ کبھی، او کوئی حد نہیں اس دے کرم دی، انہوں فکر ہے ساڑے بھرم دی، انہوں فکر ہے ساڑے بھرم دی، پردے کج لائے بندیاں وانگوں کھول دا نہیں، رکھ لیندہ اے دل بندیاں دے توڑ دا نہیں۔ اللہ اکبر، اے خدا اے خدا اے خدا اے خدا، زندہ باد۔ دروشی پڑھ لے ایک مختصر بھائی، اللہم صلی اللہ۔ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرہ دا پاک سینہ چہرہ زہا بڑھایا، اللہ نے اپنا سونا محبوب انج سجایا، نشرہ دا پاک سینہ چہرہ زہا بڑھایا، نشرہ دا پاک سینہ چہرہ زہا بڑھایا، ماں زاغی اکیاں کاجل واللیل زلف سیاہی، گونج پہنی چاہیے جی سبحان اللہ، یہ آقا اسلام دی شان بیان کر رہے ہیں۔ ماں زاغی اکیاں کاجل، قاری صاحب، ماں زاغی اکیاں کاجل واللیل زلف سیاہی، جگ تو کفر مٹاون آیا جے رب دا ماہی، جگ تو کفر مٹاون آیا جے رب دا ماہی، او جیندے چہرے دی جھلک تو، او جیندے چہرے دی جھلک تو، او کئیاں نے فیض پایا،
نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا او مازاغ اکھیاں کاجل واللیل زلف سائی جگ تو کفر مٹاون آیا ج رب دا ماہی او جی دے کہن تے کمر وی او جی دے کہن تے کمر وی او رب توڑ کے وخایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا او ورفعنا لک ذکر کی رب نے عطایا شانے ورفعنا لک ذکر کی رب نے عطایا شانے اور رب دا پیاں سڑوں دی او محبوب دی زبانے او ورفعنا لک ذکر کی رب نے عطایا شانے اور رب دا پیاں سڑوں دی او محبوب دی زبانے او جی دے کہن تے کمر وی او جی دے کہن تے کمر وی او رب توڑ کے وخایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا او جتوں آقا لگنے جاندے سبحان اللہ او جتوں آقا لگنے جاندے خشبوں آندے بلے آندے جتوں آقا لگنے جاندے خشبوں آندے بلے آندے او تک لیندے چیڑے چیرا او قدماں چ بہنے جاندے نعرہ لاکھ الاسلام دے اللہ اکبر زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد اور جتوں آقا لنگنے جاندے خشبوں آندے ہلے آندے او تک لیندے جیڑے چیرا او قدماں چ پہنے جاندے او تائیں صحابہ اپنا او تائیوں صحابہ اپنا او گھر بار ہے لٹایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اور صورت ہے جتنی پیاری سیرت بھی با کمالے اور جس دی مثال کوئی نہیں اور محبوب دا جمالے اور صورت ہے جتنی پیاری سیرت بھی با کمالے اور جس دی مثال کوئی نہیں اور محبوب دا جمالے اور جس دی مثال کوئی نہیں اور محبوب دا جمالے اور جس دے خلق دا چرچا جس دے خلق دا چرچا اور قرآن وچ ہے آیا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا اللہ نے اپنا سونا اور محبوب انج سجایا نشرہ دا پاک سینہ چہرہ زہا بنایا السلام علیکم ماشاءاللہ بڑا ہی خوبصورت انداز بڑی خوبصورت آواز بڑا عظیم لہجہ اللہ تعالیٰ مزید ترقیوں سے نوازے